أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہوئے. صاحب و عزیز ساتھیوں محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس طرح تانوں اس بات دا بخوبی علم ہے کہ اسلامی سال دی ابتدا محرم الحرام تو ہوندی ہے، جس طرح عیسوی یعنی انگریزی سال دی ابتدا جنوری تو اور محرم الحرام دا مہینہ
چار حرمت والے مہینیاں دے وچوں ایک حرمت والا، عزت والا، احترام والا مہینہ ہے۔ ویسے تے پورے سال دا کوئی دن ایسا نہیں شاید ہی اس دن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کوئی چاہنے والا صحابی دنیا تو رحلت فرما کے نہ گیا ہوئے۔ اس مہینے دے اندر جو کہ واقعہ کرب و بلا نبی علیہ السلام دے پیارے نواسے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال پیش آیا، کوئی مسلمان ایسا نہیں جنہوں حضرت حسین دے نال اہل بیت دے نال محبت نہ ہوئے، عقیدت نہ ہوئے، انہاں دا احترام نہ ہوئے دل دے اندر۔ لیکن ایک خاص طبقے نے اس مہینے دے اندر صرف اس واقعہ نو بیان کرن دا وہ ٹھیکہ چکے ہے، بیان کرنا چاہیے۔ اہل بیت نال محبت ساڈے ایمان دا حصہ ہے، لیکن اے نہیں کہ اس واقعہ دی آڑ دے اندر صحابہ تے تبرہ بازی کیتی جائے، دوسرے صحابہ نو مندا بولیا جائے، برا کیا جائے۔ 1,44,000 صحابہ سارے ہی ایمان والے، اے او جماعت جنہاں نو اللہ نے رضی اللہ عنہم ورضوا عنہ کیا ہے۔ اور پھر ایسے ہی مہینے دی یکم تاریخ نو، یعنی آج 2 تاریخ ہے، یکم نو 26 ذی الحج نو مدینہ المنورہ دے اندر میرے نبی علیہ السلام دے یار، اسلام دے عظیم سپاہ سالار حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مدینہ النبی دے اندر مسجد نبوی دے اندر صبح دی نماز پڑھاندے ہاں آپ تے حملہ ہویا اور یکم محرم نو آپ جامع شہادت نوش فرما گئے۔ ایتے الحمدللہ اہل اسلام سوشل میڈیا دے ذریعے، پرنٹ میڈیا دے ذریعے، وگرنہ کچھ سال پیچھے چلے جاؤ کوئی ذکر ہی نہیں سی کرتا میڈیا تے، کیونکہ سارے ہی ماشاءاللہ اکثریت انہاں لوگاں دیئے، کثرت دے نال او لوگ براجمان نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے او یار نے، نبی علیہ السلام دے او عظیم صحابی نے میرے پیغمبر دی پوری خلافت نو اٹھا کے دیکھو، پہلا نمبر ابو بکر دا تے دوسرا نمبر، اور بولو پہلا نمبر ابو بکر دا تے دوسرا نمبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اگر میرے پیغمبر دی رفاقت دیکھ لو، پہلا نمبر ابو بکر دا، دوسرا نمبر پیارے عمر دا۔ اگر خلافت ویکھ لو، جو خلیفے بنے، پہلا نمبر ابو بکر دا، دوسرا جناب عمر دا۔ عشرہ مبشرہ و صحابی جنہاں نو جنت دی بشارت سنائی، پہلا نمبر ابو بکر دا، دوسرا نمبر پیارے عمر دا۔ اللہ تعالیٰ سارے نو مدینے لے جائے، مسجد نبوی دے اندر اماں جی عائشہ دے حجرے دے اندر، اے میرے محبوب دی قبر مبارک ہے،
جتھے میرے پیغمبر دے قدم نے اتھے ابو بکر دا سارے تے اگے جناب عمر دی قبر ہے، اوتھے بھی جناب عمر دا دوسرا نمبر۔ پھر میرے آقا علیہ السلام جدو کل حوض کوثر تے ہون گے، پہلا نمبر ابو بکر دا ہوئے گا، دوجا عمر فاروق دا ہوئے گا۔ پھر جدو میرے پیغمبر جنت الفردوس کے اندر داخل ہون گے، ساری امت نو نال لے کے نیک لوگ جنہاں نو اللہ نے جنت عطا کرنی ہے، پہلا نمبر ابو بکر دا ہوئے گا، دوجا نمبر پیارے عمر دا ہوئے گا۔ اور پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک نے بڑا ایک منفرد مقام عطا فرمایا ہے۔ یہ اللہ دی مرضی ہے، اللہ نے کسے صحابی نو کوئی مقام عطا کر چھڑیا، یعنی درجہ بدرجہ جوے انبیاء دا مقام ہے، ایویں میرے پیغمبر دے جان سارا دی عزت اور حرمت اور آپ دا مقام ہے۔ سارے صحابہ شان والے میرے آقا علیہ السلام اجے تقریباً 40 بندے مسلمان ہوئے نے، اور میرے پیغمبر علیہ السلام چھپ چھپ کے دار الندوہ دے اندر وہ اللہ دی عبادت کر دے تے سارے ماڑے ماڑے غریب میرے پیغمبر دے نال نے۔ کسے دے جناب بٹنا دی جگہ تے کنڈے لگے نے، کسے نے پیران تے جتی کوئی نہیں، جتی ہے تے وہ بھی جناب کھجی دی بنی ہوئی جتی ہے تے بھکھے پانے تے ماڑے۔ ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے بیت اللہ دے اندر نے ان اول بیت وسیع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ کر کے میرے آقا بیت اللہ دے اندر نے ساری دنیا واسطے ہدایت دا مرکز ہے۔ میرے آقا علیہ السلام نے کر کے ہاتھ چک لیندے نے، میرے پیغمبر نے کائنات دے رب دے سامنے دعاواں کیتیاں نے، میرے پیغمبر اس رب دے سامنے دعاواں کر رہے نے جیڑا اللہ دعاواں دے سنن والا ہے، جیڑا اللہ اپنے بندے دیاں دعاواں دے قبول کرنے والا ہے۔ آمدنا دے لال بیت اللہ دے اندر ہاتھ چک کے اپنے رب دے سامنے دعا کر دینے، میرے آقا فرمان دینے اے اللہ سونے اللہم اعز الاسلام بے احبا زین الرجلین الیکا بے ابی جہل او بے عمر ابن الخطاب۔ اے میرے اللہ میں تیرا نبی تیرے سامنے دعا کر رہے ہیں، اے میرے اللہ ایک عمر بن خطاب ایک عمر بن حشام نے، اللہ سونے آئے نا دعا دے وچوں ایک عمر عطا کر دے۔ ابو بکر آئے نے تے اپنی مرضی دے نال، عثمان آئے تے اپنی مرضی دے نال، علی آئے تے اپنی مرضی دے نال، طلحہ زبیر آئے تے اپنی مرضی دے نال، انس آئے تے اپنی مرضی دے نال۔ اے میرے نبی دے جننے یار نے اپنی مرضی نال دار اسلام دے اندر داخل ہوئے نے۔ واہ عمر میں تیری عظمت تے تیری شان دے قربان جاواں، میرے آقا عمر نو رب کولو منگ منگ کے لے رہے نے۔ میرے آقا فرماندے نے اللہ سونیا اے میرے ساتھی غریب نے، اے مکے دے اندر دو ایسے نوجوان نے جنہ دیاں جوانیاں تے طاقتاں تے مان لو کر دے نے، اللہ ایک عمر دے دے جڑا تینوں پسند ہے۔ میرے آقا علیہ السلام نے کر کے دعاواں کر رہے نے۔ آمنہ دلال علیہ السلام دار الندوہ دے اندر اپنے اینا یاراں دے نال چھپ کے اللہ دیاں عبادتاں کر دے، حالانکہ وہ میرے نبی دے یار تے پروانے نے جنہ دے بارے اللہ فرمان دے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ
لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ ادھرو ابو جہل جناب انج کر کے میٹنگ بلاندے، ادھرو میرے آقا نے اللہ دے حضور دعا کیتی ہے، کیونکہ میرا اللہ فرماندے نے وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ اور دعاواں دے سننے والا کون ہے؟ او میرا اللہ ہے۔ ادھرو ابو جہل جناب انج سارے بڑے بڑے لوگاں نو بلا کے میٹنگ کر دے تے کہندے تانوں پتہ ہے جڑا محمد صلی اللہ علیہ وسلم وہ آہستہ آہستہ او دے یار ودے جا رہے نے، جیڑا بندہ نعوذ باللہ او دا سر قلم کر کے لے آئے گا میں 100 اٹھ انعام دیاں گا، اور بھی جناب سونا تے چاندی بھی عطا کراں گا، راضی کر دیاں گا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جڑے نے اے کہندے نے چلو اے ڈیوٹی پھر میری لا دیو، کیونکہ جناب عمر نو بڑا شوق سی کہ جناب اٹھاں دے ریوڑ ہون، مال و متاع ہوئے۔ انج کر کے جناب عمر رضی اللہ تعالی عنہ قصہ مختصر انج کر کے تلوار پکڑ لیندے نے ہاتھ دے اندر، جا رہے نے میرے پیغمبر نو نعوذ باللہ ختم کرنے واسطے، اگے گزردے ہیں میرے نبی دا پروانہ حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے عمر کدھر چلے ہیں؟ کہندے نے اے نعیم میں چلے آواں آمنہ دے لال نو ختم کرنے واسطے، آج میں قصہ ہی مکا دینا ہے، آج میں قصہ ہی ختم کر دینا ہے، نہ رہے بانس نہ بجے بانسری۔ حضرت نعیم فرماتے نے عمر انہیں غصے دے اندر نہ آج جا کے پہلوں اپنی منجی تھلے تھے ڈنگوری پھیر لے، تیری بہن تے تیرا بہن ہوئی جیڑا سعید اے دوویں آمنہ تے لال دا کلمہ پڑھ کے نبی دے مرید بن گئے نے۔ کدھر چلے ہیں؟ پہلو اپنے گھر تے جا کے ویکھ لے۔ حضرت عمر انج کر کے آئے نے، بہن دا دروازہ کھٹکھٹایا ہے، بہن دروازہ کھول دیے، اندر میرے نبی دا پروانہ قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے، قرآن پڑھ رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پروانے دے کول۔ اوے گلاں باتاں ہوئیاں، حضرت عمر کہندے نے اے میری بہن فاطمہ میں سنیا تسی نبی دا کلمہ پڑھ لے آئے۔ او بہن جڑی ڈر دی بول دی نہیں سی، کہندی ہے عمر ہاں ہاں میں نبی پاک دا کلمہ پڑھ لے آئے، اسی نبی پاک دے مرید بن گئے ہم۔ دوڑ کے اپنے بہنوئی تے حملہ کیتا، بہن سامنے آئی، ایج کر کے بہن نو بھی زخمی کر دیتا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بہن کہندی ہے وے عمر بڑا دلیر بنیا پھرنا ہے، بہن نو زخمی کر چھڑے آئی، بہنوئی تے حملہ آور ہوئے۔ عمر جناب بڑا جوان تے بڑا بہادر قوی ہے، ان کر کے سوچن لگ پیندے بیٹھ جاندہ ہے، کہندہ او بہنے جڑی ڈردی میرے سامنے نہیں سی ہوندی، اے لگدا ہے اسلام جدو بندہ قبول کر لیندہ ہے بندہ او بہادر تے دلیر ہو جاندہ ہے، کیونکہ مسلمان صرف ڈردہ ہے تے کی دے کولو، مسلمان ڈردہ ہے تے صرف اللہ دے کولو۔ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ، جیڑا بندہ اللہ دے کولو ڈردہ ہے پھر ایریاں غیریاں کولو نہیں ڈردا، کیونکہ میرے اللہ دے خوف تے کسے دا خوف بھاری نہیں ہو سکتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اچھا پھر جڑا قرآن پڑھ دے پیشو او قرآن تے مینوں لیا کے سناؤ نا، لیا کے وکھاؤ تے صحیح نا۔ ایج کر کے بہن کہندی ہے وے عمر تو تے جڑا اے مشرک تے کتاب جڑی ہے پاک میں تینوں کتاب لیا کے نہیں دینی، تے بہن کہندہ ہے جناب عمر کہندے نے نہیں بہنے انج کر مینوں تو نہ لیا کے دے، مینوں آپ ہی پڑھ کے سنا دے۔ تے بہن انج کر کے قرآن کھول دیے تے پھر جناب قرآن دیاں تلاوتاں کر دیے، تے قرآن کھولیا تے 16واں پارہ تے بہن پڑھ دیے بسم اللہ الرحمن الرحیم
ہن جناب عمر دی دنیا بدلن لگی ہے اور قرآن نے پڑھیا پڑھیا دے دل بدل چھڈے قرآن نے جناب جہنم وچ جان والیاں نو جنت دا حقدار بنا چھڈیا ہے قرآن نے جناب عزتاں دے لٹیریاں نو عزتاں دا محافظ بنا چھڈیا ہے قرآن نے بے عزت ہون والیاں نو عزت دار بنا چھڈیا ہے تے بہن پڑھدی ہے تو ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى قرآن دیاں تلاوتاں کیتیاں نے تے شاعر ترجمہ کرتا ہے تے اے جناب عمر کہندے نے پین دے اگے عمر اے واسطے پاوندا لیا کے سناوی مینوں اے چشمہ ایمان دا تو ہی سنا دے مینوں ہاتھ نہیں لاوندا تا صورت پہن کڈ کھلار دی چوک مدینے والے احمد سردار دی تاہا دیاں آیتاں اجے پہلیاں آئیاں سی پین نے عمر نو پڑھ کے سنائیاں سی او چھم چھم روے پہ آ او با عمر میں تیری عظمت تے تیری جناب جرت دے قربان جاوا اے چھم چھم روے پہ آ دیم دا دہائیاں سی ہنجوان دے نال پج گئی اے ہنجوان دے نال پج گئی داڑی سردار دی چوک مدینے والے احمد سردار دی ایج کر کے بہن پڑھ دیئے تے تاہا دیاں ایتاں پڑھ رہی ہے عمر عربی ہے عربی بولی سمجھدا ہے جدوں ترجمہ سے اندر آیا ہے میرے رب دی عظمتاں تے شاناں سنیاں نے عمر جیڑا روئی جا رہا ہے ہن جناب عمر دا دل نرم ہو گیا ہے عمر جیڑا میرے نبی نو مارن واسطے چلیا سی ہن کہندا ہے عمر آکھدا ہے بہن پائی اجڑے نو اوے عمر جیڑا کے مارن ٹریا ہن کہندا نہیں اے فاطمہ اپنے اس ویر نو آمنہ دے لال دے کول لے جا او جتھوں تسیں موتی چنے نے عمر نو وی لے جا عمر آکھدا اے بہن پائی اجڑے نو مینوں وچ اس گلزار دے لے چلو جتھوں چنے نے تسائیں پھل نوری مینوں وچ اس گلزار دے لے چلو تے عمر کہندے اے حق سچ دے اے سودے ہون جتھے مینوں وچ اس بازار دے لے چلو نالے عمر روندا تے کی کہندا متا عمر دی عمر برباد ہو جائے اور رب تو غافل رہن والے اور مسجدہ تو دور رہن والے سوچیا کر متا عمر دی عمر برباد ہو جائے جتھے عمر سوار دے مینوں وی لے چلو کہندے نے اے بہن اے نہ ہوئے اگے تے جڑی عمر گزر گئی سو گزر گئی ہن کتے عمر دی عمر برباد نہ ہو جائے کدی اسی بھی سوچے ہے
کہ 20 30 25 30 سال دے ہو گئے پچھے تے عمر برباد کر لئیے، ہونی اسی اپنے رب نہ تعلق جوڑ لئیے۔ اللہ سانو سارا نو 5 وقت دا نمازی بنا دے، اللہ سانو سارا نو دیندار بنا چھڑے، اللہ سانو کتاب و سنت تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اور این عمر رب تو بیگانے ہو کے عمر برباد نہ کر لینا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پہن نے اگے لایا ہے، عمر نے جناب میں تلوار پکڑی ہوئی ہے، تلوار پہنی ہوئی ہے، اے او نبی دا یار ہے، اے او نبی دے پروانے نے جنہ دے بارے قرآن کہہ رہا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اے نبی دیو یار نے اور جنہ دا ایمان ساڑھے واسطے اللہ نے مثال بنا چھڑے آئے، انج دا ایمان لے آؤ جو میرے نبی دے یاراں دا ایمان ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العلیم۔ انج کر کے جناب عمر نو اگے لایا تے پین لے کے جا رہی ہے، جا کے دروازہ کھٹکھٹایا ہے، میرے پیغمبر تے نبی دے یار 40 بندے نے بڑے ہی ماڑے نے، لیکن ہے میرے نبی دے با وفا نہیں۔ انہاں کا سونیا ماڑے ضرور ہاں، تو اڈا پسینہ گرے گا، انہاں غریباں دا خون گر جائے گا۔ اللہ دی قسم آج بھی ماڑا ہی با وفا ہوندہ جے پیسے والا بے وفا ہی ہمیشہ نکلتے ہیں، اللہ ماشاءاللہ، وگرنہ تکڑے لوگ پیسے والے لوگ اکثر بے وفا ہویا کرتے نے۔ ماڑا کہندہ پلے تے گئی کچھ نہیں، چلو لوگ یہ تے کہیں گے نا ماڑا سی لیکن با وفا نکلے ہے، ماڑا سی لیکن وفادار نکلے ہے۔ انج کر کے میرے آقا علیہ السلام دار الندوہ دے اندر باروں دروازہ کھٹکھٹایا گیا، کون ہے؟ ایک صحابی آکے ویند ہے تے جا کے دسدا کہندا سونیا عمر آ گیا ہے، تیوں ہی ہتھیار پہنے نے میرے نبی دے چچا حضرت حمزہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، کہندے نے سونیا جے تے اچھی نیت نہ آ رہا تے ساتھ بسم اللہ، وگرنہ جے کسے ہور ارادے نال آ رہا ہے اتھے بھی حمزہ ورگے شیر جوان بیٹھے نے، کوئی بات نہیں۔ انج کر کے جناب جدوں دروازہ کھولن لگے نے تے میرے آقا فرمانے نے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ آیا ہے آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو، وہ آیا ہے نہ جانے کو، خدا کا انتخاب آیا، خدا کا انتخاب آیا، تم نے یارو مبارک ہو،
تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اللہ سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا اللہ سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا میرے آقا فرماندے نے نو آن دیو انج میرے پیغمبر دے یار جدو دروازہ کھول دینے انج نبی دا یار عمر انج اگے آیا تے بہن بھی نالے تے بہنوئی بھی نالے میرے آقا انج اٹھ کے اپنے سینے دے نال لا لیندے نے واہ عمر میں تیری عظمت تے تیری شان دے قربان جاواں میرے آقا انج کر کے اٹھ پیندے نے اس سینے دے نال لا لیندے نے جے سینے دے بارے قرآن کہہ رہا علم نشرح لک صدرک علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک میرے آقا انج سینے تے نال لایا ہے میرے آقا فرماتے نے عمر انج میرے پیغمبر نے سینے تے ہاتھ مار گئے اوے عمر کی سوچ رہے ہیں عمر کہندا ہے سونیا میں سوچنا کی ہے مینوں پڑھا دیو اشہد اللہ الہ الا اللہ واشہد انک رسول اللہ جدو عمر نے کلمہ پڑھیا انج میرے نبی دے یاراں نے نعرہ تکبیر ماریا مکے دیاں پہاڑیاں بھی گونج گئیاں نعرہ تکبیر دی صدا بلند ہوئی اللہ اکبر خدا دی قسمیں اس نام دے اندر اتنا جوش اتنی محبت ہے جدو بندہ نعرہ تکبیر مار دے تے گیا گزریا مسلمان بھی جڑا ہے او دا بھی خون جوش مار دے کیونکہ میرے اللہ دا نام ہے اللہ دا نام اللہ دا نعرہ ہائے ہائے ہن ادھروں جناب نماز دا ٹائم ہون لگے تے وضو کر رہے ہیں نبی دے یار حضرت عمر فرماندے نے سونیا خیر ہے یہ نماز پڑھن لگے نے حرم چ نہیں جانا تے میرے آقا فرماندے نے عمر اے ماڑے ماڑے نے انہاں مکے دے چودھری حرم وچ جان نہیں دیندے ہائے ہائے جدو اینی گل کہی نا تے جناب عمر رضی اللہ تعالی کیونکہ رب کولوں مانگ کے لیا سی میرے محبوب نے فرمایا صحابہ اینو آن دیو اے آیا نہیں اینو بھیجیا گیا ہے اے آیا نہیں اینو بھیجیا گیا تے اگے والا عمر نہیں جو عمر بدل گیا ہے ہن او عمر نہیں رہا تے جدوں میرے آقا فرماتے نے عمر جان نہیں دیندے تے عمر کہندے نے میرے ایمان لانے سے کیوں چھپ کر عبادت ہو میرے ایمان لانے سے کیوں چھپ کر عبادت ہو پڑھیں گے آج کعبے میں واہ عمر پڑھیں گے آج کعبے میں روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سارے اس کا کفر کا جو نواب آیا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے میرے آقا کہندے نے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے
تے عمر کہندے نے سنی میں نے بہن سے، سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا، عمر ابن خطاب آیا، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دے، فحاشی پر زوال آیا، فحاشی پر زوال آیا، شرافت نے سلامی دے، جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا، عدل کا آفتاب آیا، تیری آرائے مقدس پر وہی تائید لاتی ہے۔ اوہ عمر بولدا زمین تے وے، اللہ آسمان تو قرآن بنا کے نازل کر دیتا ہے۔ اوہ اداواں تے ہے نا، اوہ بندہ بولے زمین تے اللہ آسمان تو قرآن بنا کے نازل کرے۔ اوہ تیری آرائے مقدس پر وہی تائید لاتی ہے، تیری عظمت پر دیوانے نبوت مسکراتی ہے، تجھے فاروق ہونے کا، تجھے فاروق ہونے کا رسالت سے خطاب آیا، اور عمر ابن خطاب آیا۔ حضرت عمر کہندے نے سونیا چھپ کے نمازاں نہیں پڑھنیاں، اگر لوگ کے نمازاں پڑھنیاں نے تے عمر نو آن دا فائدہ کوئی نہیں، سونیا میں اگے لگاں گا، سونیا اگر اج اسے مکے دے کافر، آج مکے دے چودھری تے جوان تے بہادر، آج جیڑا رستے اندر آئے گا، عمر اپنی تلوار نہ لوتا سر تن نہ لو جدا کر دے گا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا کیسا منظر ہوئے گا جدو میرے نبی دے چالی، میرے نبی دے یار ماڑے ماڑے غریب جیڑے نے انج کر کے میرے نبی دے جناب عمر دے نال نال جا رہے نے، عمر نے انج کر کے تلوار پھڑی ہے، انج کر کے جناب اگے اگے جا رہے نے، میرے نبی دے یار پیروں ننگے تے ٹھڈوں بھوکے، بدن دوالے لی رام، پیروں ننگے تے ٹھڈوں بھوکے، بدن دوالے لی رام، نال نبی دے دوڑے جاون، نال نبی دے دوڑے جاون، کارن جنگ شریرام، بھوک لگے تے پتر درختام نال شتابی کھاندے، بھوک لگے تے پتر درختام نال شتابی کھاندے، جد ویکھن پاک نبی نو سارے دکھ بھول جاندے۔ انج عمر جا رہا ہے، کیسا منظر ہوئے گا؟ تواڈے جو کئی احباب واگے بارڈر تے یا قصور گنڈا سنگھ بارڈر تے گئے ہونگے، میں بھی کئی دفعہ جانا ہویا، یقین جانیے اتھے بندے دا ایمان ایڈا جوش ماردا ہے، میں تو سوچنا ہونا اے تے ساڈی فوج ہے، جدو میرے پیغمبر کمانڈر ہونگے تے فوج پتے میرے نبی دے یار جڑے تن من تن قربان کرنے والے، کیسا جذبہ ہوئے گا انہاں دے اندر، تے پھر آج کیسا جذبہ ہوئے گا جدو بند کمرے وچوں باہر دین نو لے کے جان والا میرے نبی دا یار عمر انج تلوار پھڑی ہے، نبی پاک نال نال نے، عمر کہندے نے اوے مکے دیو چودھریو جن نے اپنیاں بیویاں نو بیوہ کروانا ہے، آج آئے عمر دا رستہ روک کے دکھائے، جن نے بچیاں نو یتیم کروانا ہے، آج عمر دے سامنے آئے تے صحیح۔ ادھر ابو جہل نو جدو پتہ چلے ہے وہ کسی اور انتظار چ بیٹھا سی کہ ہنے ہی خبر ہوندی ہے، دسن والے دسیا ابو جہل وہ گیا ہی
جنوں تو لبدا پھرنا وہ ٹر گیا کہندا میں تے اگے ہی کہنا جیڑا او دے کول جاندا اے او دا ہی بن جاندا اے کیونکہ میرے نبی دا اخلاق ہی ہے نا اعلیٰ عظیم نون والقلم وما یسطرون نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے پیغمبر دے کول جڑا جاندا ہے وہ میرے نبی دا ہی بن کے رہ جاندا ہے ابو جال کہندا مینوں تے اگے ہی شک سی جیڑا گیا ہے واپس نے آنا اینوں کی پتہ ہے آمنہ دے لال نے دعاواں کیتیاں نے اللہ عمر دے دے تے عمر بھی او دیں جیڑا تینوں پسند ہے اتھوں معلوم ہوندا ہے عمر بن خطاب صرف میرے نبی دی پسند نہیں رحمان دی بھی پسند ہے تے جیڑی رحمان دی پسند ہوئے پھر آمنہ دے لال دی دعا ہوئے کوئی بندہ وہ دے خلاف بکواس کرے مسلمان برداشت کر سکتے اور انشاءاللہ یہ اج تو نہیں شروع تو ہی یہ بکواس کرنے والے بکواس کردہ ہی رہنا ہے چند وال منہ کر کے بندہ تھکے تے تھک اپنی منہ تے ڈگ دیئے اینا دے بکواس کرن نال نبی دے یاراں دی عزت کم ہو سکتی اونا دی عزت دے اندر کمی آ سکتی نہیں آ سکتی اللہ دے فضل و کرم دے نال وقت گزردا گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا ہاں ایک واقعہ میں یاد آیا جدو نبی علیہ السلام دیاں بیویاں نے نبی پاک دے کھولو یہ سوال کیتا نا کہ سانو بھی دنیا دا مال و متاع چاہیے ہے سانو بھی ہے سونے دے کنگن تے جناب ہے زیورات چاہیے نے میرے پیغمبر ناراض ہو کے نا تے ٹر گیا کہ میرے گھر دے اندر بھی دنیا دا سوال ہون لگ پیا ہے آپ نا مسجد نبوی دے نال ایک چبارہ سی ابو مشربہ ایک صحابی دا نام سی او دے چبارے تے جا کے نا دوسری منزل تے میرے پیغمبر اتھے رہن لگ پہ تے باہر دروازے تے بلال نو کھلار دیتا بھی کوئی اندر نہ آئے واہ بلال تو پہرے دار بھی بنے ہیں تے آمنہ دے لال محمد دا بنے ہیں صلی اللہ علیہ وسلم رنگ دا کاڑا موٹے موٹے بل پیران چ جتی کوئی نہیں تے بلال میرے نبی دا چوکی دار بنے ہیں ہائے ہائے دن گزر دے جا رہے ہیں نبی دے یار نا ادھر نو جاندے نہیں جے جاندے نہیں تے بلال کہتے ہیں بھی سونے نے اجازت دیتی لیکن عمر نال میرے نبی نو بڑا ہی پیار سی سارے کہتے ہیں عمر ذرا توں ترلا مار ہاں یار حضرت عمر گئے نے جا کے کہتے ہیں او بلال جی عمر دا ہن روب دب دبا تے پہلے بڑا مشہور سی کہندے نے او بلال میں نبی پاک نو ملنا ہے کہندے نے جی گل اے کہ نبی پاک نے منع کیتا ہے کہندے نے او بلال ایک باری نبی پاک نو جا کے کہہ تہاڈا یار عمر آیا ہے جے میرے نبی کہن گے تے عمر واپس ٹر جائے گا واہ عمر میں تیرے اعتماد تے نبی پاک دے پیار نال محبت تے قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالیٰ نو کہندے نے او بلال جاتے صحیح یار ذرا بلال گئے نے اوپر کہندے نے سونیا جی بلال فرمایا سونیا انہیں دن گزر گئے نے مہینہ ہون والا ہے تسی ناراض جے تے نبی دے یار کہندے نے ساڈا تواڈے بغیر دل نہیں لگدا اے سونیا مہینہ گزر گیا ہے تے تھلے تواڈا یار عمر آیا ہے میرے آقا فرماتے نے او بلال عمر نو نہ روکو عمر نو آن دے
عمر نو روکنا نہیں، عمر نو آن دے۔ عمر جا کے میرے نبی نال ملاقات کر دے رہے، واہ عمر میں تیری عظمت دے قربان جاواں، واہ عمر میں تیری شاناں دے قربان جاواں۔ حضرت عمر انے بہادر تے انے قوی، انے عدل و انصاف کرنے والے۔ اوے انگریز مورخ لکھدا ہے، کہندا اگر ایک عمر ہور آ جاندا نا 10 سال 6 مہینے تے 4 دن حضرت عمر نے خلافت کیتی ہے تے 22 لاکھ مربع میل دا حکمران تے سرانے تھلے اٹ رکھ کے سون والا۔ ساڈے حکمران بھی نے جنہاں نے جناب بجلیاں مہنگیاں، تیل مہنگے، قوم دا بیڑا کرک، ڈالر آئے نو پتہ نہیں لگا کدھر کہو کپ ہو گئے، وہ سمجھ نہیں لگی گیا کدھر نے، روپیے آئے نے تے بجلی مہنگی کر چھڈی، چینی مہنگی، ہائے ہائے۔ حکمران تے او سی نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول ایک سفیر آیا تے دیوا بار رہا سی، دیوا اسی سننے تے بڑا، اللہ سانو عمل دی بھی توفیق عطا فرمائے۔ دیوا بال رہا ہے تے او سفیر اچانک پوچھتا ہے امیر المومنین تہاڈی صحت دا کی حال ہے؟ حضرت عمر نے پھونک مار کے نا دیوا بجا دیتا۔ سفیر کہندا جی پہلوں تسی گلاں کردے ہو دیوا بلدا سی پیا تے سونیا اچانک ہی جدوں تہاڈی صحت دے بارے پوچھیا تے دیوا بجا دیتا ہے۔ حضرت عمر نے جواب دیتا جڑا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، کہندے نے اوئے آن والے آ اگے تو حکومت دیاں گلاں کر رہا سیں، دیوے دے اندر تیل بیت المال دا ہے، ہن تو میریاں گلاں کرن لگا ہے، میرے بارے پوچھے آئی، میں دیوا بجھا دیتا ہے، کل قیامت دے دن اللہ عمر نو پوچھنا لوے گلاں اپنیاں کردہ رہے ہیں تے تیل بیت المال دا ساڑدہ رہے آئے۔ ہائے ہائے میں قربان جاویں تے مولوی بھی پھس جاندے نے، بڑے بڑے پھس دے نے، مدرسیاں دا مال کھان والے، جہاد دے نام تے لورے لین والے، اوہ جناب صدقہ خیرات دے مال تے پلن والے، اوہ جناب لوکاں دیاں جیباں تے ڈاکے مارن والے، اوہ مثالاں عمر دیاں دیندے نے، مثالاں حضرت عمر دیاں دیندے نے، اوہ حکمران مثالاں عمر دیاں دیندے نے، مثالاں مدینے دی ریاست دیاں دیندے نے۔ اوہ مدینے دی ریاست ہوئے جدی اندر دین اسلام سی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ہائے اللہ میں قربان جاواں، وقت گزردا جا رہے ہیں، ٹائم بڑا تھوڑا ہے، وقت گزردا جا رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مکے گئے نے، عمرہ کرن واسطے حج تے گئے نے، اللہ تعالیٰ سارے نو لے جائے۔ میں انشاءاللہ 14 اگست نو اللہ دی رحمت نال سیٹ کنفرم ہو گئی ہے تے ویزا بھی انشاءاللہ لگ گیا ہے، تہاڈیاں دعاواں دے نال 15 اگست نو مغرب دی نماز انشاءاللہ مکے چ ادا کرنی، اللہ تانوں بھی سارے نو لے جائے۔ ہائے اللہ میں قربان جاواں، حضرت عمر نے انج کر کے حج کیتا ہے، انج کر کے جناب مینا میدان دے اندر لیٹے نے، ادھروں جناب چن ادھروں ستارے چمک رہے نے، کدی غروب ہو جاندے نے۔ حضرت عمر انج کر کے دعا کر دے نے، نالے سوچ دے نے عمر ہن تے تیری عمر بھی غروب ہوندی جا رہی ہے، عمر تیری عمر مکدی جا رہی ہے، عمر دی عمر کم ہوندی جا رہی ہے، عمر دی عمر کٹ دی جا رہی ہے۔ حضرت عمر دعا کر دینے اللہم ارزقنی شہادتن، دعا کریا کر رب دے کول، دعا کریا کر اللہم ارزقنی شہادتن، اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد رسولک۔ اے اللہ تیرے نبی دا یار عمر، مراد رسول عمر، اللہ دعا کر رہی، اللہ شہادت دی موت دئی تے نبی دے شہر مدینے اندر دے چھڑی۔ اللہ تانوں تے سانوں بھی شہادت دی موت دے تے نبی دے شہر مدینے اندر دے۔ اے نہ سمجھا کر اے کیویں ہوئے گا، اے سب کچھ کرنے والا کون ہے؟ اے تو نہ سوچیا کر یار دعا تے کر رہے ہیں پر پتہ نہیں ان قبول کیویں ہونی ہے۔
تیرا کام منگنا ہے، عطا کرنا رحمان دا کام ہے، تیرا کام دعا کرنا ہے۔ ہن 22 لاکھ مربع میل دا حکمران ہے جہدے کولوں ڈر کے شیطان بھی راہ چھڈ جاندا ہے۔ ایک دن نا نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر ہی تشریف فرما نے، غالباً حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ باہر دروازہ کھڑکیا تے دسن والے دسیا جی عمر آیا ہے باہر۔ نبی پاک دے نا ازواج قریشی عورتیں جو نبی پاک نو نا گھیرا پایا ہے، آپ چار پائی تے بیٹھے نے تے انج چار چفیرے بیٹھیاں نے تے دنیا دا مال مانگ رہی ہیں، نبی پاک نو نا پریشان کر رہی ہیں۔ تے جدوں انہاں سنیا نا بھی باہر عمر آیا ہے، نبی پاک نے کہا بھی عمر آ جا۔ تے جدوں عمر اندر آیا او ساریاں جا کے نا بھج کے تے پردیاں دے تھلے چھپ گئیاں پردیاں دے نال، تے میرے نبی مسکرا پے۔ صحابہ حضرت عمر فرماندے نے سونیا اللہ تانوں ایویں ہی مسکراندا رکھے۔ جدوں میرے نبی مسکراندے ہون گے کتنے خوبصورت لگدے ہون گے، اسی تے ہسنے اکھا کھا جناب نال دا محلہ بھی پریشان ہو جاندا بھی اینوں کرے کی ہو گیا اے کھڑ کھڑا کے سڑ تو نبی پاک نے منع فرمایا آپ مسکراندے، آپ مسکرائے چہرے تے تبسم آیا۔ حضرت عمر فرماندے نے سونے اللہ تانوں ہمیشہ ہی مسکراندا رکھے، اے چہرہ بھی ہوئے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ میرے آقا فرماندے نے سونے اللہ تانوں مسکراندا رکھے۔ میرے آقا فرماندے نے مسکرائے اس واسطے رہا اے ساریاں نے مینوں گھیرا پایا پریشان کر رہی سن، تہاڈا نام سنیا تے ساریاں لوگ گئیاں نے۔ تے حضرت عمر فرماندے نے او میرے تو ڈردیاں جے نبی پاک کولوں کیوں نہیں ڈریاں؟ کیونکہ گھر دے بندے تو پھر تانوں پتہ بندہ تھوڑا جہا کھمب کھاندا ہے۔ حضرت میرے آقا فرماندے نے عمر اے تے قریش دیاں عورتاں ازواج مطہرات دے وچوں نے، اے عمر تیری تے شان نہیں ہے، تو جس راہ تھانے جانا شیطان بھی بھج جاندا ہے، تو جتھوں گزرنا شیطان بھی رستہ چھڈ جاندا ہے۔ کیسر و کسریٰ دے بادشاہ تیرا نام سن کے کمبدے نے، تیرا نام سن کے کمبن۔ انگریز نے کہا ایک عمر ہور آ جاندا تے پوری دنیا تے صرف دین اسلام ہی ہونا سی، پوری دنیا تے کوئی مذہب ہونا سی جہدا نام اسلام ہونا سی۔ اج لوگ بکواس کرتے نے، اج بھی کتے انج بورڈ لگا ہوئے نا کتے مین روڈ دے اتے، اللہ دی قسم عمر دے گستاخ عمر دے نام دے تھلے نہیں جنگ دے، اے عمر دے نام دے نیچوں نہیں گزر دے، کیونکہ میرے نبی نے فرمایا سی عمر جتوں تو گزرے شیطان گزر سکدا، او بولو ڈر دے ہو شیطان گزر سکدا؟ شیطان گزر نہیں سکدا۔ ایک دن حضرت عمر اتھے جناب گالیاں تے پتہ نہیں بکواسات، حضرت عمر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے علی اپنی بیٹی ام کلثوم دا نکاح میرے نال کر دے۔ شیعہ دیاں کتاباں دے اندر لکھے ہے، حضرت علی فرماندے نے عمر میری بیٹی دی عمر تھوڑی ہے، فرمایا علی مینوں شادی واسطے ہور بھی عورتاں بہت نے، لیکن عمر چاہتا ہے کہ نبی دے گھرانے دا فرد بن جائے، عمر چاہتا ہے کہ اہل بیت دے اندر جنہ دے بارے اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرت عمر دعا کر دینے، وقت گزردا جا رہا ہے۔ این مسجد نبوی دے اندر صبح دی نماز پڑھائی ہے، ابو لولو مجوسی جیڑا ہے وہ جناب حضرت مغیرہ بن شعبہ دا غلام، انہیں مسئلہ پوچھا، آپ نے مسئلہ دسیا، وہ چکی دے بارے انہیں دھمکی دیتی کہ ایسی چکی بناواں گا دنیا یاد رکھے گی۔ ابو لولو فیروز اے جیڑا فیروزہ پاندے نے نا، فیروزہ ایران دے اندر اس بے ایمان دا مزار بنے ہیں، اے فیروزے نو تشبیہ او دے نال دتی جاندی ہے جڑا حضرت عمر نو شہید کرنے والا ہے۔ ابو لولو مجوسی بے ایمان اے فجر دی نماز دے اندر
آپ دے ناہ والی جگہ تے زہر آلود خنجر مار دے ممبر تھلے چھپیا سی 13 بندے زخمی ہوئے غالباً 6 یا 7 نبی دے یار شہید ہو گئے جدوں نے ویکھیا مینوں پھڑن لگے نے انہیں اپنے آپ نو خنجر ماریا آپ بھی بے ایمان جڑا ہے وہ جہنم واصل ہو گیا ادھر حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال انہاں نماز جڑی رہندی سی یعنی خلیفۃ المسلمین تے حملہ ہو گیا آپ زخمی ہو کے گر گئے نے لیکن نماز چھڈی نماز ضائع کیتی ساڑھے تھوڑی جی سر نو درد ہوئے چلو کوئی نہیں گل سویرے کٹھیاں ہی کر لواں گے چلو خیر ہے آج ٹھنڈ بڑی ہے چل کل ویکھی جائے گی نہیں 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 ایمان مومن دا شیوا نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر آئے نے ہوش آیا ہے کہندے نے میری نماز 63 سال عمر ہے جنی عمر میرے نبی دیے اونی عمر دیے ہائے اوے عمر دی عمر بھی 63 سال 10 سال 6 مہینے تے 4 دن آپ نے جناب خلافت کی دیئے ادھروں جناب دعائی پہلان دے نے جڑی زخمہ دے رستے باہر نکل جام دیئے حضرت عمر نے پوچھا میرے تے حملہ کرنے والا کون ہونا دسیا ہو مجوسی بے ایمان آگ دا پجاری ہے کہندے نے اللہ دا شکر ہے کسے مسلمان نے میرے تے حملہ نہیں کیتا کسے موسر اپنے بیٹے عبداللہ نو بلایا کہندے نے عبداللہ انج کر میری ماں عائشہ دے کول چلا جا اما عائشہ دے کول چلا جا تے جا کے آکی اینا کی امیر المومنین نے بھیجے آئے بلکہ جا کے آکی میرے ابو عمر نے کلے آئے تو اڈے روحانی بیٹے عمر نے بھیجے آئے اے مسجد نبوی دے اندر جڑا تو اڈا حجرہ جنت دا ٹکڑا ہے اے دے اندر جگہ پئی ہے او جگہ میں نو عمر نو دے دے انج کر کے انج مدینے دے اندر میرے نبی دے یار عمر دے اردا گرد بیٹھے نے حضرت عمر زندگی دی آخری کڑیاں آخری ساواں لے رہے نے بیٹا انج کر کے جا کے کہندا ہے اماں جی اے میری اماں جان بھی پریشان نے کہندیاں نے اماں جان میرے ابو عمر نے بھیجے آئے ماں بین بیتی و منبری روشت من ریاض الجنہ اے جنت دے پاک دے اندر جڑی حضرت ابو بکر دے پہلو دے اندر جگائے اے میرے ابو جان کہندے نے مینوں دے دیو اپنے بیٹے نو عطا کر دیو اماں جی ایسا سن دیاں نے تے اماں جی رون لگ پیندیاں نے کہندیاں نے اے بیٹے عبداللہ مینوں عمر دا احسان جڑا ساری زندگی نہیں بھول سکدا جدوں میرے تے الزام لگا تے اودوں عمر نے دعائیاں دے دتیاں سن عمر نے ماں دا ساتھ دیتا سی اوے اج بھی جڑے حلالی پتر نے اماں عائشہ دی عزت دا دفاع کردے نے جڑی حلالی اولاد ہوندی ہے اپنے بیٹے دی جناب اپنے باپ دی عزت دا خیال کر دیئے ماں دی عزت دا خیال کر دیئے حلالی اولاد دفاع کر دیئے اے جڑے حرامی نے اماں جی عائشہ تے بارے بکواس کر دے نے جڑی حلالی اولاد ہے او آمنہ دلال علیہ السلام دیاں بیویاں پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماما اماں جی عائشہ نالے رون لگ پیندیاں نے نالے کہندیاں نے عبداللہ اپنے ابو نو کمی میں جگہ دے دیتی ہے رکھی تے میں اپنے واسطے سی کہ میں اپنے باپ نال تے اپنے خامد دے نال دفن ہوانگی پر میں اپنے آپ تے عمر نو ترجیح دینی انج کر کے بیٹا آ رہے ہیں عبداللہ بن عمر آئے نے آکے کہنے نے ابو جی اماں جی نے اجازت دے چھڑی ہے حضرت عمر مسکرا پیندے نے کہندے نے اے میرے بیٹا عبداللہ جدو میری جان نکل جائے وہ دو ایک وری پھر جا کے پوچھ لمین اگر اماں اجازت نہ دے تے جنت البقیع اندر دفن کر دے آجے ہائے میں قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے خلیفۃ المسلمین 22 لکھ مربع میل دا حکمران نے انج کر کے جناب دنیا تو رحلت فرما کے چلے جاندے نے جنہ بنا ایک پل نشا رہندے او شکلیں یاد نہ رہیاں شام پئی تے ڈیگر ویلا تے پرچی کرانو آئے
ہوئے او نہیں آئے محمد بخشا تے موت جنانو لے جائے حضرت عمر انا للہ و انا الیہ راجعون انج کر کے عمر دا جنازہ جا رہے ہیں واہ عمر میں تیری عظمت دے قربان جاواں واہ عمر میں تیریاں شاناں دے قربان جاواں یکم محرم دا دن یکم محرم دا دن حضرت عمر دا جناب انج کر کے آپ شہید ہو جاندے نے اے ہمیشہ واسطے اوے دنیا تے بھی رہ میرے نبی دے نال رہ پہلا نمبر ابو بکر دا رہا دوجا نمبر عمر دا رہا اج حجرے دے اندر بھی ابو بکر دا پہلا نمبر تے عمر دا دوجا نمبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج دو جنازے دے لوگ سارے چار چفیرے کھڑے نے غالباً حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے کندھے تے کتھوں پچھوں آ کے کسی نے ہاتھ رکھے ہے تے وہ کہہ رہا ہے اے عمر میں تیرے جان تو بعد کی دیاں مثالاں دیاں گا اے عمر کیسی زندگی گزار کے گیا ہے میں نبی پاک دے زبان چوئے سنے ہیں کہ میں تے ابو بکر میں تے عمر حالانکہ عمر تو اتھے ہندہ نہیں سے لیکن نبی پاک تیری غیر موجودگی تے کہندے سن میں تے میرا عمر میں تے میرا ابو بکر نبی دا یار کہندا جے میں پیچھا مڑ کے ویکھیا تے علی حیدر کرار سن رضی اللہ تعالیٰ حضرت علی دا پیار میرے نبی پاک دے عمر دے نال اونا دے نال اتنی محبت جنہ دے بارے قرآن نے کیا رحما او بینہ ہو آپس کے اندر پیار کرنے والے آپس کے اندر محبتاں کرنے والے انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اے حضرت عمر دے منن والے حضرت عمر دی عزت دا دفاع انشاءاللہ کر دے رہن گے کہہ دو انشاءاللہ اسی جناب عمر دیاں تمہاں انشاءاللہ پاندے رہاں گے جناب عمر دی عزت دا دفاع کرتے رہاں گے اپنی ماں عائشہ دی عزت دا دفاع کرتے رہاں گے وہ دفاع کیوں نہ کریے وہ جیڑا عمر کبے سونیا اے مقام ابراہیم میرا دل کردہ ہے میں اتھے 2 نفل ادا کر لواں اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا میرے نبی دے یار عمر فرماندے نے سونیا میں چاہنا ہاں کہ پردے دا حکم آ جائے اے نبی دیاں بیویاں پردہ کرم اوے عمر نے رائے زمین تے دیتی اللہ نے آسمان تو قرآن بنا کے نازل کر چھڑیا میرے آقا علیہ السلام مدینے دے اندر کہ لوگاں نو کیویں جگائیے صبح دی اذان دے ویلے کسی نے کیا اگ بال دیئے انج کر دیئے اونج کر دیئے حضرت عمر فرماندے نے سونیا مینوں رات خواب آیا تے اے کلمات مینوں اللہ نے اے کلمات سنے نے او اذان اللہ نے بنا چھڈی اوے عمر دی رائے میرے اللہ دی رائے آسمان تو ہویا کر دی او عمر جنہ دے بارے قرآن کہہ رہے آئے او عمر جی دے بارے قرآن کہہ رہے ہیں فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين